کڈا سونا لگدا اے نام علی دا، دشمن نو آخ میں غلام علی دا۔ کڈا سونا لگدا اے نام علی دا، کنا پیارا لگدا اے نام علی دا۔ منکر نو آخ میں غلام علی دا، منکر نو آخ میں غلام علی دا۔ مسجد نبوی دا ویخ ممبر، صاف وچ کھڑے کیویں ہے در۔ مسجد نبوی دا ویخ ممبر، صاف وچ کھڑے ہوئے کیویں ہے در۔ صدیق دس دا لوگو امام علی دا، صدیق دس دا لوگو امام علی دا۔ دشمن نو آخ میں غلام علی دا، کڈا سونا لگدا اے نام علی دا۔ منکر نو آخ میں غلام علی دا۔ عثمان پیارے نو جو نہیں مندا، دشمن یارو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ میرے ایمان کا جز ہے اطاعت چار یاروں کی، میرے ایمان کا جز ہے اطاعت چار یاروں کی۔ جو ہم تک دین پہنچا ہے عنایت چار یاروں کی، میرے ایمان کا جز ہے اطاعت چار یاروں کی۔ صداقت کا، عدالت کا، شرافت کا، شجاعت کا۔ صداقت کا، عدالت کا، سخاوت کا، شجاعت کا سبق شاہوں کو دیتی ہیں، سبق شاہوں کو دیتی ہیں۔ حکومت چار یاروں کی، میرے ایمان کا جز ہے اطاعت چار یاروں کی۔ جو ہم تک دین پہنچا ہے عنایت چار یاروں کی۔ میں سمجھوں گا مجھے دولت ملی ہے سارے عالم کی، میں سمجھوں گا مجھے دولت ملی ہے دونوں عالم کی، دونوں عالم کی۔ میسر ہو قیامت میں جو قربت چار یاروں کی، میسر ہو قیامت میں جو قربت چار یاروں کی۔ میرے ایمان کا جز ہے اطاعت چار یاروں کی۔ میں سمجھوں گا مجھے دولت ملی ہے دونوں عالم کی، میسر ہو قیامت میں جو قربت چار یاروں کی۔ واجب الاحترام بزرگوں اور دوستوں، قابل قدر، قابل صد احترام میری معززات، مکرمات، اسلامی روحانی پردہ نشین ماؤں اور بہنوں،
ہر قسم دی حمد و ثنا اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات ببرکت واسطے، درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء آمینہ دے لال پیکر حسن و جمال ساری کائنات دے سردار صاحب شرف و کمال سیدنا حضرت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دوستو اور بزرگوں، اللہ پاک دا نہایت ہی احسان عظیم ہے کہ جس مالک نے، جس خالق نے سانو اس گئے گزرے دور دے اندر اپنے گھر دی حاضری نصیب فرمائی ہے۔ اللہ پاک دے کولوں دعا ہے کہ اللہ تعالیٰ ساڈی اج دی حاضری اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرما کے ساڈے واسطے اس حاضری نو ذریعہ نجات بنائے اور کامیابی دا سبب بنائے۔ حضرات ذی وقار، جس طرح کے گزشتہ کئی خطبات جمعۃ المبارک دے اندر میں صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دا تذکرہ کر چکے ہیں اور خصوصاً خلفائے راشدین دا تذکرہ کر چکے ہیں۔ آج دے خطبہ جمعۃ المبارک دے اس عظیم موقع تے اور انہاں مبارک گھڑیاں دے اندر میں خلیفہ چہارم داماد مصطفیٰ حیدر کرار شیر خدا سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی شان عظمت اور مقام تساں احباب دے سامنے بیان کراں گا۔ کچھ لوگ اے پروپیگنڈا کردے نے اور دعویٰ کردے نے کہ اہل حدیث سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی شان بیان نہیں کردے، حالانکہ انہاں دا یہ دعویٰ بالکل غلط ہے اور بے بنیاد ہے۔ الحمدللہ ثم الحمدللہ، حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی تے شان ہی بہت زیادہ ہے۔ اسی تے پیغمبر دے ادنا تو ادنا صحابی دی شان بیان کرنا اپنا ایمان سمجھنے ہیں اور ایمان دا جز سمجھنے ہیں۔ حضرات ذی وقار، سیدنا حضرت علی المرتضی دا تے مقام ہی بڑا ہے، عظمت ہی بڑی ہے، لیکن جویں لوگ شان بیان کردے نے میں اومے بیان نہیں کردا۔ کیوں؟ لوگاں نے غلو کیتا، جویں حضرت عیسیٰ علیہ السلام دے منن والیاں نے حضرت عیسیٰ علیہ السلام دی شان بیان کرن دن غلو اختیار کیتا، حضرت عیسیٰ علیہ السلام دی شان نو بڑھا کے اللہ دی سیٹ تے بٹھا دیتا اور حضرت عیسیٰ علیہ السلام نو نعوذ باللہ اللہ دا بیٹا قرار دیتا اور حضرت عیسیٰ علیہ السلام دی والدہ محترمہ بی بی مریم علیہ السلام نو اللہ دی بیوی قرار دیتا، نعوذ باللہ استغفر اللہ۔ انہاں دے کولوں پوچھیا گیا تسی حضرت عیسیٰ علیہ السلام نو اللہ دا بیٹا کیوں آندے ہو، حضرت عیسیٰ دی والدہ نو اللہ دی بیوی کیوں آندے ہو؟ اگوں جواب دیندے نے اسی تے محبت دے اندر آنے ہاں۔ حضرات ذی وقار، جویں انہاں نے محبت دے اندر اللہ ذوالجلال والاکرام نال شرک کیتا اور حضرت عیسیٰ علیہ السلام نو اللہ دا بیٹا قرار دے دیتا، اسی طرح حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے بعض جڑے نام نہاد منن والے نے انہاں نے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ نو مشکل کشا آکھیا، حاجت روا آکھیا۔ میں پوچھنا کہ تسی جناب علی المرتضی نو حاجت روا مشکل کشا کیوں آندے ہو؟ آندے نے اسی محبت وچ کہنے ہاں، سانو محبت بڑی ہے، پیار بڑی ہے۔ حضرات ذی وقار، میں حضرت علی المرتضی دی او شان بیان کرنی ہے جیڑی آمینہ دے لال نے بیان کیتی ہے۔ نام نبی پاک علیہ السلام دے دماد حضرت
حضرت علی المرتضیٰ دی شان اندر کمی کرانگا نہ وعدہ کرانگا جیڑی شان اللہ ذوالجلال دے پاک پیغمبر نے بیان کیتی ہے میں وہی شان تو صحاباب دے سامنے بیان کرانگا۔ حضرات زیوکار ذرا غور کر دے جانا کون سیدنا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ مقام اینا ہی بہت زیادہ ہے کہ حضرت علی المرتضیٰ نے بچیاں دے وچوں سب تو پہلے کلمہ پڑھے آتے دارہ اسلام وچ داخل ہو گئے بچیاں دے وچوں۔ اجے حضرت علی المرتضیٰ دی عمر صرف 8 سال ہے، نبی پاک نے نبوت دا اعلان کیتا، آپ نے نا اپنے رشتہ داراں دی دعوت کیتی، لوگ کھانا کھان واسطے آئے، نبی پاک علیہ السلام نے کھانا کھوان تو بعد نا آپ نے اپنا پیغام لوگاں دے سامنے رکھیا۔ آپ فرماندے نے میرے رشتہ داروں، میرے عزیز اور میرے رشتہ داروں، میرے عزیزوں، میں اللہ دا رسول ہاں اور میں ایک اللہ دی وحدانیت دا پیغام لے کے آیا، میری رسالت نو مان لو، میں نو اپنا نبی تسلیم کر لو۔ حضرات زیوکار کوئی نہ اٹھیا، کسے نے نبی پاک علیہ السلام دا کلمہ نہ پڑھیا اور اللہ ذوالجلال والاکرام دی توحید دی گواہی نہ دیتی۔ حضرات زیوکار میرے پیغمبر کھڑے نے، کوئی نہ اٹھیا، لیکن اس مجمع دے وچوں آپ دے رشتہ داراں دے وچوں ایک 8 سال دا بچہ اٹھیا، انہیں آکھیا سونیا میں تہاڈا کلمہ پڑھ کے میں اس مشن وچ تہاڈا ساتھ دین دا اعلان کرنا اور میں تہاڈی نبوت نو تسلیم کرنا، میں اللہ دی وحدانیت نو اعلان تسلیم کرنا۔ انہاں دا نام ہے سیدنا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ۔ اور میرا ایمان اور میری محبت دے وے قیامت دیاں دیواراں تک جننے بچے کلمہ پڑھ کے مسلمان ہندے جان گے اللہ ذوالجلال میرے علی نو برابر دا ثواب تے اجر عطا فرماندے رہن گے، کیونکہ ابتدا حضرت علی المرتضیٰ تو ہوئی ہے۔ نبی پاک علیہ السلام آپ دی عمر 6 سال ہے تے میرے نبی دی ماں دنیا تو چلی گئی ہے تے میرے نبی دی ماں آمنہ نے جاندیاں اپنا ہاتھ ایمن دے ہاتھ اپنے بیٹے دا ہاتھ آپ ایمن دے ہاتھ وچ دے دیتا تے فرماندیاں نے ایمن میرے بیٹے نو مکے لے جا تے میرے بیٹے دا ہاتھ سردار عبدالمطلب دے ہاتھ دے اندر دے دیں تے نال انہاں نو وصیت کریں اے دا باپ بھی کوئی نہیں تے اے دی ماں بھی کوئی نہیں، ہن اے دیاں پرورشاں تسی کرنیاں نے، اے دے سر دے اوتے پیار تے شفقت والا ہاتھ تساں رکھنا ہے۔ ایمن نے میرے نبی دا بازو پھڑے آئے تے مکے آ جاندی ہے۔ سردار عبدالمطلب رستے اندر کھڑا ہو کے میرے نبی دا انتظار کرن دے آئے۔ ایمن نے نبی دا بازو پھڑے آئے تے مکے اندر داخل ہوئی ہے تے سردار عبدالمطلب کچھ دائے نہیں ایمن میری آمنہ نہیں آئی، میری آمنہ اپنے بیٹے نو لے کے اے دے باپ دی قبر تے گئی سی، بیٹا تے آ گیا ہے پر میری آمنہ کیوں نہیں آئی تے ایمن رو کے آندی ہے سردار جی ایمن اے جڑی ایمن ہے اے کہن لگی سردار جی بی بی آمنہ ہمیشہ واسطے جدائیاں دے گئی ہے، ہمیشہ واسطے اپنے بیٹے نو چھوڑ کر کے منا من مٹی دے تھلے چلی گئی ہے تے نالوں نے وصیت کیتی سی اے میرا بیٹا دورا یتیم ہے، اے دا باپ بھی کوئی نہیں تے ماں بھی دنیا چھوڑ کر کے چلی گئی ہے۔ سردار جی اس بیٹے تے پیار تے شفقت دا ہاتھ تسا رکھنا ہے۔ میرے مصطفیٰ علیہ السلام نو سردار عبدالمطلب نے اپنے زیر سایہ رکھ لے آئے، شفقت دا ہاتھ رکھ دینے، پیار کر دینے۔ حضرات زیوکار اللہ دا کرنا ایسا ہویا سردار عبدالمطلب بھی دنیا چھوڑ کر کے چلے جان دینے۔ میرے نبی دی عمر اجے 8 سال نو پہنچی ہے تے سردار عبدالمطلب نے اپنے ساریاں بیٹیاں نو اپنے کول بلایا، انہاں ساریاں بیٹیاں دیاں چہریاں ول ویکھے آئے تے سردار عبدالمطلب دیاں نظراں سردار ابو طالب دے چہرے تے آ کے ٹک جاندیاں نے تے سردار عبدالمطلب فرماندے نے ابو طالب تو ساریاں میریاں بیٹیاں دے وچوں سیاںا ہے، عقل مند دنا ہے تے نرم دل والا ہے، اے میرا پوترا ہے اے دورا یتیم ہے، اے دا باپ بھی کوئی نہیں، اے دی ماں بھی کوئی
کوئی نہیں، لے اینو اپنی شفقت دے اندر لے جا، اینو اپنے گھر دے اندر لے جا، ایدیاں پرورشاں ہن تو کرنیاں نے۔ سردار ابو طالب نے میرے مصطفیٰ نو پھڑے آئے تے اپنے گھر لے جاندے نے۔ حضرات ذی وقار میرے پاک پیغمبر علیہ السلام سردار ابو طالب دے ویڑے دے اندر پل دے پے نے، تے سردار ابو طالب دی بیوی جدا نام فاطمہ ہے، میرے مصطفیٰ علیہ السلام نے اس فاطمہ نامی عورت نو اپنی ماں سمجھ لے آئے۔ اور لوگوں جدوں ماواں دنیا تو چلیاں جاندیاں نے، باپ دنیا تو چلے جاندے نے، انہاں دیاں کمیاں تے کوئی رشتہ بھی پوریاں نہیں کر سکدا، پر بندہ بچہ جڑا ہے نا وہ اپنیاں چاچیاں دے وچوں، اپنیاں خالہ دے وچوں تے پھپھیاں دے وچوں اپنی ماں دی محبت تلاش کردا ہے۔ میرے مصطفیٰ نے بھی اپنی چاچی نو اپنی ماں دا درجہ دے دیتا ہے۔ حضرات ذی وقار میرے پاک پیغمبر علیہ السلام دی عمر جڑی ہے 33 سال دے قریب ہوئی ہے، تے سردار ابو طالب نو اللہ ذوالجلال نے ایک بیٹا عطا فرمایا ہے، ایدا نام علی رکھیا جاندا ہے۔ میرے مصطفیٰ علیہ السلام نے حضرت علی المرتضیٰ نو اپنی پرورش دے اندر لے لے آئے۔ میرے مصطفیٰ نے حضرت علی المرتضیٰ دی آپ پرورش کیتی ہے۔ حضرت ذی وقار میرے مصطفیٰ نے آپ تربیت حضرت علی المرتضیٰ دی کیتی ہے۔ کسے دی تربیت کسے دی ماں کر دی ہے، کسے دی تربیت کسے دا باپ کردہ ہے تے کمیاں رہ جاندیاں نے، پر میرے دوستوں میرے بزرگوں جدی تربیت آمینہ دا لال کرے او دی تربیت وچ کوئی کمی نہیں رہ سکتی۔ حضرت علی المرتضیٰ دی تربیت میرے مصطفیٰ نے کیتی ہے، پرورش میرے مصطفیٰ نے کیتی ہے۔ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ نے میرے مصطفیٰ دا سب تو پہلا کلمہ پڑھیا تے مسلمان بن جاندے نے۔ وقت آ جاندا ہے حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ جوان ہو جاندے نے، تے میرے مصطفیٰ علیہ السلام آپ حضرت علی واسطے رشتہ لب دے پھر دے نے، تے ادھر میرے نبی دی بیٹی فاطمہ بھی جوان ہو جاندی ہے۔ تے جدوں اولاد جوان ہو جائے ماپیاں نو فکراں لگ جاندیاں نے، ماں باپ دیاں رات دیاں نینداں کھس جاندیاں نے، ماں باپ دن رات پریشان رہندے نے، خصوصاً جدوں بیٹیاں جوان ہو جان ماپے پریشان رہنا شروع کر دیندے نے۔ میرے پاک پیغمبر اسلام دی بیٹی سیدہ فاطمہ جوان ہوئی ہے، تے میرے آقا علیہ السلام حضرت ابو بکر صدیق تے حضرت عمر فاروق نو بلایا۔ آپ فرماندے نے ابو بکر و عمر جاؤ میری بیٹی واسطے رشتہ تلاش کر کے لے کے آؤ، میری بیٹی واسطے کوئی اچھا رشتہ تلاش کرو۔ حضرت عمر فاروق تے حضرت ابو بکر صدیق باہر نکل دے نے، تھوڑا جے آگے جان دے نے حضرت علی المرتضیٰ تے نظراں پہ جاندیاں نے۔ حضرت علی نو آندے نے علی شادی کرن دا ارادہ ہے ہی کہ نہیں؟ حضرت علی آندے نے شادی کرن دا ارادہ تے ضرور ہے پر کوئی رشتہ نہیں ملدا پیا۔ حضرت ابو بکر آندے نے جے نبی دی بیٹی فاطمہ نال تیرا رشتہ ہو جائے، حضرت علی آندے نے جے میں نبی دا دماد بن جاواں تے میرے واسطے اے دے تو خوش نصیبی بڑی کوئی نہیں، اے دے تو بڑی کامیابی کوئی نہیں اگر میں نبی دا دماد بن جاواں۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت ابو بکر صدیق تے حضرت عمر فاروق آندے نے اوے علی اسی نبی پاک نو جا کے تیرا پیغام دینے ہاں۔ میرے پاک پیغمبر اسلام دے کول آئے تے آقا فرماندے نے ابو بکر و عمر میری بیٹی واسطے کوئی رشتہ ملے آئے کہ نہیں ملے آ؟ حضرت ابو بکر آندے نے سونیا تواڈی بیٹی فاطمہ واسطے اسی بڑا ہی اچھا رشتہ تلاش کر کے لے کے آئے ہاں، بڑا ہی متقی پرہیزگار نوجوان مل گیا ہے۔ آقا فرماندے نے کیڑا رشتہ لب کے لے آئے ہو؟ میرے آقا نو حضرت ابو بکر آندے نے سونیا اسی علی دا رشتہ تلاش کر کے آئے ہاں، اپنی بیٹی فاطمہ دا نکاح حضرت علی المرتضیٰ دے نال کر دے ہو۔ میرے پاک پیغمبر اسلام نے حضرت علی المرتضیٰ نو بلایا۔ حضرت علی المرتضیٰ نیوی پا کے میرے پیغمبر دے سامنے کھڑے نے تے میرے آقا فرماندے نے علی نکاح کرن دا شادی کرن دا ارادہ ہے ہی تے حضرت علی خاموش نے کوئی جواب نہیں دیتا، نیویاں پائیاں نے تے میرے آقا سمجھ جاندے نے علی رضا مند ہے۔ میرے
میرے آقا فرماندے نے اوے علی نکاح واسطے حق مہر واسطے تیرے کول کوئی چیز بھی ہے کہ نہیں؟ حضرت علی آندے نے سونیا میرے کول کوئی چیز نہیں، غربت انتہا دی ہے، فرماندے نے میرے کول سونیا کوئی چیز بھی نہیں۔ میرے آقا فرماندے نے نکاح واسطے حق مہر ضروری ہے، جا حق مہر واسطے کوئی چیز لے کے آ۔ حضرت علی اپنے گھر اندر جاندے نے، چونپڑی اندر جاندے نے، ایک تلوار ہے ایک زرہ ہے انج کر کے ہاتھ وچ پھڑی ہے تے بازار اندر ویچن چلے جاندے نے۔ ریٹ کنا لگدا ہے؟ کوئی 200 درہم دیندا ہے، کوئی 250 درہم دیندا ہے۔ حضرت علی المرتضی تلوار تے زرہ لے کے چلتے جا رہے نے تے بازار دے اندر حضرت عثمان ابن عفان نال ملاقاتاں ہو جاندیاں نے۔ حضرت علی نو ویکھیا تے حضرت عثمان فرماندے نے علی کدھر جا رہے ہیں؟ تلوار تے زرہ لے کے کدھر دا ارادہ کر کے جا رہے ہیں؟ تے حضرت علی آندے نے نبی دی بیٹی فاطمہ نال میری شادی ہو رہی ہے تے میرے کول پیسے نہیں، حق مہر دی رقم نہیں تے لہذا میں زرہ ویچن واسطے جا رہے ہیں، پر اس زرہ دا تلوار دا ریٹ بڑا تھوڑا لگدا پیا ہے۔ تے حضرت عثمان آندے نے کنا ریٹ لگے آئے؟ آندے نے 200 تے 250 درہم تو بعد کوئی پیسے نہیں دے رہا۔ حضرت عثمان ابن عفان نے انج کر کے جیب وچ ہاتھ ماریا، حضرت عثمان دی جیب وچوں 480 درہم نکل دے نے تے حضرت علی دی تلی تے رکھ دیتے نے۔ علی 480 درہم لے جا، تلوار تے زرہ مینوں دے دے، جا کے نبی دی بیٹی نال نکاح کر لے۔ حضرت علی خوشی خوشی وہ پیسے لے کے جا رہے نے۔ تھوڑا جے آگے جاندے نے حضرت عثمان نے دوبارہ آواز مار لئیے۔ حضرت علی آندے نے میرے دل وچ خیال آیا پتہ نہیں حضرت عثمان نو یہ سودا مہنگا لگا ہے، وہ میرے کولوں پیسے لے کے مینوں تلوار تے زرہ واپس کر دین گے۔ پر جدوں حضرت علی حضرت عثمان دے قریب آئے نا تے حضرت عثمان آندے نے ویر علی اے زرہ بھی لے جا، اے تلوار بھی لے جا تے پیسے بھی لے جا، اس تلوار نال اس زرہ نال جہاد تو کریں گا، عثمان نو برابر ثواب ملدا رہے گا۔ اینا پیسیاں نال نبی دی بیٹی نال شادی کر لے پھر بھی عثمان نو ثواب ملدا رہے گا۔ حضرت علی المرتضی گھر آئے نے، حضرت ذی وقار برات لے کے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے گھر آئے نے، اور برات بھی مسجد نبوی دے اندر آ کے بیٹھ دیئے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنی بیویاں نو آندے نے نی میری او بیویو میری بیٹی نو تیار کرو، میرا علی برات لے کے آگے آئے۔ میرے آقا مسجد نبوی دے اندر جاندے نے، میرے آقا نے براتیاں وال نظراں ماریاں نے تے میرے آقا فرماندے نے علی برات لے کے تے آگے آئے پر نکاح دے گواہ تے لے کے نہیں آیا۔ حضرت علی آندے نے سونیا نکاح دے گواہ کون نے؟ میرے آقا فرماندے نے نہ ابو بکر آیا ہے نہ میرا عمر آیا ہے، برات لے کے ایویں آگے آئے، پہلو انہاں نو لے کے آ پھر میں تیرا نکاح اپنی بیٹی نال کراں گا۔ حضرت ذی وقار اج حضرت علی المرتضی دی شان بیان کردے ہاں، حضرت ابو بکر تے بھی تبرہ کیتا جاندا ہے، حضرت عمر تے بھی تبرہ کیتا جاندا ہے، حضرت عثمان دی شان اندر بھی گستاخیاں کیتیاں جاندیاں نے، اور انہاں تنہاں دے ایمان اندر شک کیتا جاندا ہے۔ حضرت ذی وقار اگر انہاں دے ایمان اندر شک کرو گے پھر نبی علیہ السلام دی بیٹی دا نکاح جو حضرت علی المرتضی نال ہویا ہے اس نکاح دے متعلق تیرا کی خیال ہے؟ اس نکاح دا خرچہ میرے عثمان نے کیتا ہے، اس نکاح دے گواہ ابو بکر عمر بنے نے، پھر حضرت علی المرتضی دا نکاح کیویں ثابت کریں گا؟ حضرت ذی وقار پروپیگنڈا کیتا جاندا ہے، یہ سازش کیتی جاندی ہے، اور حضرت علی المرتضی دی دیگر صحابہ نال دشمنی ظاہر کیتی جاندی ہے، حالانکہ دیگر صحابہ دی حضرت علی المرتضی نال کوئی دشمنی نہیں، کوئی نفرت نہیں، اور نبی دے دماد ہون دے ناطے نال حضرت علی المرتضی نال محبت کرن والے پیار کرن والے نے۔ حضرت ذی وقار میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے حضرت علی دا نکاح بی بی فاطمہ رضی اللہ تعالی عنہا دے نال کر دیتا ہے، تے میرے پاک
पाक पैगंबर इस्लाम ने इधरों निकाह पढ़ा देता है, इधरों किसे आके दसिया सोने तुहाडी बेटी फातिमा रोई जा रही है, वो बड़ी गमज़दा ते बड़ी परेशान है। ते मेरे आका आए ने घर दे अंदर, मेरे आका ने अपनी बेटी नू अपने सीने नाल ला ले आए और बेटियां नू धक्के मारन वाले हो, बेटियां नू मनहूस समझने वालों और बेटियां नू अपने घर विचों बेदखल करने वालों, बेटियां दा हक बेटियां दे नाम लाण वाले हो, अपनियां बेटियां नू हक ना देण वाले हो। सुन लो मेरे मुस्तफा ने अपनी बेटी नाल किन्ना प्यार कीता, किन्नी मुहब्बत कीती है। मेरे नबी ने अपनी बेटी नू सीने नाल ला ले आए ते मेरे आका फरमांदे ने नी बेटी फातिमा रोंदी क्यों है, मैं अली नाल तेरा निकाह कर देता है। मेरा अली गरीब जरूर है पर मेरा अली ईमान वाला है। अज ते लोग ईमान नहीं वेंदे, दुनिया दा माल वेंदे ने। हजरात ज़ीवकार हालांकि ईमान वेखना चाहिए है, नौजवान नमाजी है कि नहीं, ओदा अकीदा तौहीद दुरुस्त है कि नहीं, ये चीज़ां वेखनियां चाहदियां ने। पर अज ते लोग माल वेंदे ने, जायदाद वेंदे ने, पैसा वेंदे ने। अगर किसी नूं कहा जाए ना जनाब वो मुंडा है ते बड़ा अमीर है, बड़ा जायदाद वाला है, पर वो नमाजी नहीं, अगों जवाब मिलता है आपे नमाजी बन जाऊगा। लेकिन अगर कोई बच्चा गरीब होए, अब बच्चा जिहड़ा है उहदे कोल माल ना होए लेकिन नमाजी होए, उन्होंने कहा जाए ना नमाजी ते है वे लेकिन उहदे कोल माल नहीं, अगों ये नहीं कहिंदे भी आपे माल आ जाएगा, पैसा आपे आ जाएगा, बल्कि पैसे की वजह तो रिश्ते नूं ठुकरा देंदे ने। और जिहड़ा रब नमाजी बना सकता है दौलतां भी दे सकता है। इस वास्ते बेटियां दा रिश्ता करो, पहले नंबर ते नौजवान दा ईमान वेखिया करो, देखिया करो कि नमाजी भी है कि नहीं, ओदा अकीदा भी ठीक है कि नहीं। मेरे आका फरमांदे ने बेटी फातिमा मेरा अली गरीब ते जरूर है पर मेरा अली ईमान वाला है। ते बेटी फातिमा फिर भी रोई जा रही है ते किसे दसिया सोने ए अली दियां गुरबतां दी वजह तो नहीं रोंदी बल्कि ए ते अपनी मां खदीजा नू याद करके रोई जा रही है। बीबी फातिमा दियां होठां ते बीबी खदीजा दा नाम आया है ते मेरे मुस्तफा दियां अखां भी डुल पैंदियां ने, मेरे मुस्तफा भी रोना शुरू कर देंदे ने। मेरे आका फरमांदे ने नी फातिमा खदीजा ही सी, ओदियां कमियां ते कोई नहीं पूरियां कर सकदा, पर बेटी फातिमा मैं तेनू मां वाला प्यार भी दिता है ते मैं तेनू बाप वाला प्यार भी दिता है, मैं तेरे प्यार अंदर कोई कमी नहीं आउण दिती। ते मेरे आका ने नाले अपने बेटी नू नसीहत कीती है। आका फरमांदे ने बेटी फातिमा मेरा अली बड़ा गरीबी, मेरे अली कोलों ज्यादा मुतालबे ना करी, ज्यादा फरमाइशा ना करी। ते हजरत फातिमा ने फिर अपने बाप दी गल नू निभा के दिखा देता है। जिंदगी गुजरती जा रही है, एक दिन दोवें जी बैठे ने ते हजरत अली आंदे ने फातिमा तू अज तक मेरे कोलों कोई मुतालबा नहीं कीता, अज तक कोई फरमाइश नहीं कीती। ते हजरत फातिमा कहंदी है जो मेरा निकाह होया सी मेरे अब्बू ने मैनू नसीहत कीती सी, मेरा अली बड़ा गरीबी, ओदे कोलों ज्यादा मुतालबे ना करी, फरमाइशा ना करी। अली मेरी जान ते जा सकती है पर मैं अपने बाप दी नसीहत नू नहीं ठुकरा सकती, मैं तुहाडे कोलों कोई मुतालबा नहीं कर सकती। हजरत ज़ीवकार हजरत अली उल मुर्तज़ा दी शादी मेरे मुस्तफा इस्लाम दी बेटी नाल हो जाती है, मेरे पाक पैगंबर इस्लाम दे दमाद बन जाते ने। ये निकाह दा मशवरा ते हजरत अबू बकर सिद्दीक ने दिता, हजरत उमर ने दिता, इन्हां दा मशवरा जमीन ते होया, आसमान तो अल्लाह जुल जलाल ने भी अपने नबी नू आर्डर जारी कर दिता सोने महबूबा जिवें अबू बकर ते उमर ने तेरी बेटी वास्ते अली नू पसंद कीता है, आसमान ते मैं रब ने भी तेरी बेटी वास्ते अगर पसंद कीता है तो नौजवान अली नू पसंद कीता।
کیونکہ علی بڑا تقوی والا، اللہ کو ڈرن والا، اور حضرت علی المرتضیٰ دے واسطے میرے مصطفیٰ نے کئی دعاواں کیتیاں۔ انہاں دعاواں دے وچوں ایک دعا اے وی ہے، اللہ سونیا میرے علی نو سردیاں وچ سردی نہ لگے، گرمیاں وچ گرمی نہ لگے۔ میرے مصطفیٰ دیاں دعاواں نو اللہ پاک نے سنیا ہے۔ حضرت علی نو گرمیاں وچ گرمی نہیں سی لگدی تے سردیاں دے اندر سردی نہیں سی لگدی۔ میرے مصطفیٰ علیہ السلام نو حضرت علی المرتضیٰ نال کنا پیار کنی محبت ہے۔ جدوں لوگ مکہ چھڑ کے مدینے آئے نے، میرے نبی نے ساریاں دا آپس وچ بھائی چارہ مقرر کر دیتا ہے، مہاجرین تے انصار دا بھائی چارہ بنا دیتا ہے۔ میرے آقا فرماندے نے فلاں فلاں دا بھائی ہے، فلاں فلاں دا بھائی ہے، ساریاں دا بھائی چارہ مقرر کر دیتا۔ حضرت علی المرتضیٰ کلے ہی کھڑے نے تے اکھاں ڈول پیندیاں نے، رون لگ پے۔ علی تو کیوں رونا ہے؟ تے حضرت علی المرتضیٰ عرض کر دینے سونیا ساریاں دا بھائی چارہ مقرر کر دیتا جے، پر مینوں کسے دا بھائی نہیں بنایا۔ تے میرے مصطفیٰ فرماندے نے اے میرے علی خوش ہو جا، انت اخی فی الدنیا والآخرہ۔ اوے میرے علی لوگاں نوں میں آپس در بھائی پائی بنایا ہے، پر تو انہاں نصیباں والا ہے، تو دنیا تے بھی میرا بھائی ہے تے آخرت دے اندر بھی میرا بھائی ہوئے گا۔ تو دنیا تے بھی میرا ویر ہے تے تو آخرت وچ بھی میرا ویر ہوئے گا۔ حضرات ذی وقار حضرت علی نو پھر نبی پاک نال کنا پیار ہے۔ صلح حدیبیہ دے موقع تے نا مکے دے لوگ صلح کرن واسطے آئے تے مکے دے لوگاں نے ایک تحریر لکھی، تحریر لکھی جاندی ہے تے تھلے نبی پاک علیہ السلام دی مور لگنی سی تے نبی علیہ السلام دی مور دے ہوتے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم لکھیا سی تے میرے آقا نے مور لا دیتی تے اے مکے والے کہنے لگے اسی نہیں مان دے، جی اسی توانو محمد الرسول اللہ ماندے ہوئیے پھر لڑائی کا دیئے جھگڑا کا دائے، لہٰذا محمد الرسول اللہ مٹا کے محمد بن عبداللہ لکھیا جائے۔ تے میرے آقا فرما دے علی گالی کوئی نہیں، انج کر اے محمد الرسول اللہ مٹا کے محمد بن عبداللہ لکھ دے۔ تے جناب سیدنا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ فرما دے نے سونیا میرے کولوں اے گستاخی نہیں ہو سکدی، سونیا تہاڈا نام لکھیا ہوئے میں علی مٹا دواں، سونیا میرے کولوں اے نہیں ہو سکدا۔ میرے نبی دے نام نال کنا پیار ہے، نبی نال کنی محبت ہے، اور میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے اوتے ایمان کنا یقین کنا ہے۔ ایک مرتبہ ایک عورت جڑی ہے جسوسی کرن واسطے ایک خط لے کے جا رہی ہے تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے فلاں عورت جڑی ہے وہ جسوسی کرن واسطے خط لے کے روضہ خان ایک جگہ ہے اس جگہ تے پہنچ گئی ہے۔ علی دوڑ کے جا کے او دے کولوں خط لے کے آ۔ حضرت علی المرتضیٰ دوڑ دیاں اس عورت دے کول پہنچ جاندے نے، اس عورت نو آندے نے او جڑا خط لے کے آئی ہے خط میرے حوالے کر دے۔ اے عورت آندی ہے میں تے خط لے کے ہی کوئی نہیں آئی، میرے کول تے خط ہے ہی کوئی نہیں۔ تے حضرت علی المرتضیٰ فرماندے نے جے تو خط نہ دیتا میں تیرے کولوں تلاشی لے کے بھی تیرے کولوں خط لے لواں گا۔ اس عورت نے خط کڈیا حضرت علی المرتضیٰ دی تلی تے رکھ دیتا۔ اے عورت آندی ہے علی تینوں یقین کیویں آ گیا، تیرا ایمان کیویں بن گیا کہ خط میرے کولوں ضرور ہوئے گا، حالانکہ میں تینوں کہندی رہی ہاں میرے کول خط نہیں۔ حضرت علی المرتضیٰ فرماندے نے ایک گل مینوں آمنہ دے لال نے آکھی سی اور میرا ایمان ہے ساری دنیا جھوٹ بول سکدی ہے پر پیغمبر دی زبان وچوں نکلیاں ہویاں گلاں کدے غلط نہیں ہو سکدیاں، کدے جھوٹیاں نہیں ہو سکدیاں۔ حضرت ذی وقار کون؟ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ۔ خیبر دے 9 قلعے نے 8 قلعے فتح ہو جاندے نے، میرے پیغمبر کئی دن جنگ لڑدے رہے پر خیبر فتح نہیں ہو رہا۔ خیبر دے 8 قلعے مسلمانہ نے فتح کر لینے،
नौवां किला फतह नहीं हो रहा। कई दिन गुजर गए ने। एक रात मेरे पाक पैगंबर इस्लाम अपने सहाबियां नू जमा करदे ने। मेरे आका फरमांदे ने मेरे सहाबा कल मैं किसे ऐसे बंदे दे हाथ विच इस्लाम दा परचम दवांगा जिहदे नाल अल्लाह नू भी प्यार है, ओदे नबी नू भी प्यार है, उस बंदे नू ही नबी नाल प्यार है ते अल्लाह नाल प्यार है। हजरत ज़ीवकार रात गुजरदी पई है। हजरत अली उल मुर्तज़ा रज़ी अल्लाह तआला अन्हु भी इस जगह ते मौजूद ने। सारे सहाबा मौजूद ने। हर सहाबी दी तमन्ना है वे कल इस्लाम दा परचम मैनू मिल जाए, कल इस्लाम दा झंडा मैनू मिल जाए, मेरे हाथ ते खैबर फतह हो जाए। हजरत उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु फरमांदे ने मैं कदे कोई ख्वाहिश नहीं सी कीती, लेकिन जो नबी पाक ने फरमाया ना कल मैं ऐसे बंदे दे हाथ विच इस्लाम दा परचम दवांगा जिहदे नाल अल्लाह नू भी प्यार है, ओदे रसूल नू भी प्यार है, मेरे दिल च तमन्ना पैदा हो गई काश इस्लाम दा परचम मैनू मिल जाए, मैनू पता लग जाए मेरे नाल अल्लाह नू भी प्यार है, ओदे मुस्तफा नू भी प्यार है। तमाम सहाबा दी ये तमन्ना सी इस्लाम दा परचम मैनू मिल जाए, मैनू मिल जाए। लेकिन जदों सुबह हुंदी है मेरे पाक पैगंबर इस्लाम फरमांदे ने आईना अली, अली बिन अबी तालब, मेरा अली किथे वे? किसे आके दसिया सोनिया अली खैमे विच मौजूद है ते अली दियां अखां खराब ने, अली दी तबीयत खराब है। मेरे आका फरमांदे ने मेरे अली नू मेरे कोल ले आंदा जाए। हजरत अली नबी पाक अलैहिस्सलाम दे कोल आए ने ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने अली की गल है? हजरत अली ने अंज करके अखां वाले इशारा कीता, सोने अखां दर्द कर दियां ने। मेरे नबी ने इंज करके अपना लाबे दहन कढ़िया, हजरत अली उल मुर्तज़ा दियां अखां ते लाया। ये केड़ा लाबे दहन है? ये लाबे दहन जेड़ा है कौड़ियां खूहां विच पै जाए, नबी दे लाबे दहन दी बरकत नाल कौड़े खूह मिठे हो जान। अज भी मदीने अंदर वो खूह मौजूद है जिहदे विच नबी ने अपना लाबे दहन पाया सी, उस खूह दा पानी अज भी मिठा है। मेरे मुस्तफा ने अपना लाबे दहन कढ़िया, हजरत अली दियां अखां ते लाया, उस वक्त अखां ठीक हो जांदियां ने। हजरत अली फरमांदे ने पूरी जिंदगी गुजर गई, मेरियां अखां दी बिनाई अंदर भी कमी नहीं आई ते कदे जिंदगी अंदर मेरियां अखां खराब भी नहीं होइयां। मेरे मुस्तफा ने अपना लाबे दहन लाया, फरमाया पूरी जिंदगी मेरी अखां दी बिनाई अंदर कमी ना आई और पूरी जिंदगी मेरी अखां खराब नहीं होइयां। इन्नी बरकत है मेरे मुस्तफा दे लाबे दहन दी। हजरत ज़ीवकार मेरे पैगंबर ने हजरत अली और मुर्तज़ा नू इंज इस्लाम दा परचम दे दिता। आका फरमांदे ने अली इस्लाम दा परचम ले जा ते मैदान अंदर चला जा, इन्हां काफरां यहूदियां नाल जंग कर। हजरत अली और मुर्तज़ा रज़ी अल्लाह तआला अन्हु तलवार लैके मैदान अंदर जांदे ने। मुकाबले दे अंदर मरहब आया है ते मरहब ललकारदा है मैदान अंदर आके ते मरहब कहंदा है अली मेरी मां ने मेरा नाम मरहब रखिया है ते 1000 बंदा भी मेरे मुकाबले च आ जाए, 1000 बंदा भी मेरा मुकाबला नहीं कर सकता। अली तू ते बच्चा है, जा वापस चला जा। हजरत अली उल मुर्तज़ा फरमांदे ने जे तेरी मां ने तेरा नाम मरहब रखिया है ते मेरी मां फातिमा ने मेरा नाम हैदर रखिया है ते हैदर उस शेर नू किया जाता है जिहड़ा अचानक झाड़ियां विचों निकल के हमला कर दवे। उस बब्बर शेर नू हैदर किया जाता है जिहड़ा अचानक झाड़ियां विचों निकल के हमला कर दवे, ओनू हैदर किया जाता है। मेरी मां ने मेरा नाम हैदर रखिया है। हजरत ज़ीवकार मुकाबला हुंदा है। हजरत अली उल मुर्तज़ा ने वार कीता है ते मरहब नू इको वार दे अंदर ही वासले जहन्नम कर देता है। हजरत अली दे हाथ ते एक किला भी फतह हो जाता है, खैबर दा किला फतह हो जाता है ते खैबर दा एक बहुत बड़ा गेट लगे है, बहुत बड़ा दरवाजा लगे है। ये दरवाजे नू 40 बंदे मिल के चुकते सी, लेकिन हजरत अली उल मुर्तज़ा ने तनहा अकेले ही इस दरवाजे नू चुक के सैर ते कर दिता। हजरत ज़ीवकार ताकत जिस्म दी नहीं बल्कि ये ताकत ईमान दी है। कुछ लोग आए ने
شام دے علاقے چوں آندے نے اسی اس علی نو ملنا ہے جنہیں مرحب نو ماریا 1000 بندے نو قتل کرن والا 1000 بندے دا مقابلہ کرن والا مرحب اسی تے اس علی نو ملنا ہے جس علی نے مرحب دا قتل کیتا ہے کسے دسیا فلاں جگہ تے جھونپڑی بنی ہے اس جھونپڑی دے نیچے علی بیٹھا ہوئے گا ایک گئے نے حضرت علی المرتضیٰ تشریف فرمانے تے خشک روٹی دے ٹکڑے پانی اندر بگو بگو کے چبن ڈے نے اے جڑے شام تو لوگ آئے نے کہنے لگے علی اسی تے سوچیا سی تو آلہ خراکاں کھاندا ہوئے گا تیریاں بڑیاں خراکاں ہون گیاں اس وجہ تو مرحب نو مارے آئے لیکن تو تے پانی اندر روٹی دے کچھ ٹکڑے بگو کے کھا رہے ہیں تے حضرت علی المرتضیٰ فرماندے نے اے جڑی خراک ہے اے زندہ رہن واسطے کھانے ہیں لیکن اسی جس طاقت نال مقابلہ کرنے ہیں جس جرت نال مقابلہ کرنے ہیں وہ اس کھانے دی وجہ تو نہیں ہوندی بلکہ ساڈے ایمان دی وجہ تو ہوندی اسی تے اپنے ایمان دی طاقت نال کفر نال لڑدے ہیں کافر ہے تو شمشیر پہ کرتا ہے بھروسہ مومن ہو تو بے دیغ بھی لڑتا ہے سپاہی مومن جڑا ہے وہ اسلحہ تے بھروسہ نہیں کردا وہ تلواراں تے بھروسہ نہیں کردا بلکہ مومن نو اپنے ایمان تے بھروسہ ہوندا ہے اپنے رب دی ذات تے بھروسہ ہوندا ہے حضرات عزیز وقار پھر ایک وقت ہو رہا مکے دے مشرکین 10,000 دا لشکر لے کے مدینے تے چڑھائی کر دیندے نے میرے مصطفیٰ علیہ السلام مدینے دے اردا گرد خندق کھود دے نے خندق بنائی جاندی ہے تے میرے مصطفیٰ علیہ السلام مدینے اندر نے تے اے جناب مکے دے مشرکین 10,000 دا لشکر لے کے مدینے تے چڑھائیاں کر دیندے نے انہاں مشرکاں دے اندر ایک عمر بن عبد ود یہ بھی آ جاندا تے ایک جگہ تو خندق تھوڑی جی تنگ سی انہاں نے اپنے گھوڑے دوڑائے تے مدینے دے چوک اندر آ کے اعلان کر دیندے نے آندے نے کون ہے جڑا کہ عمر بن عبد ود دا مقابلہ کرے حضرت علی المرتضیٰ اٹھ کے کھڑے ہو گئے سونیا مینوں بھیج دیو میرے آقا فرماندے نے علی تو بہ جا اے جڑا عمر بن عبد ود دے پھر للکاراں پوندا ہے آندا کون ہے جڑا میرے مقابلے چاہے حضرت علی آندے نے سونیا محبوب میں نو اجازت دیو میں جاواں میرے آقا علیہ السلام فرمانے علی تو بہ جا یہ پھر اٹھ کے للکارے پوندا ہے آندا ہے کوئی مرد جڑا میرے نال آ کے مقابلہ کرے میری ماں نے میرا نام عمر بن عبد ود رکھیا ہے میں 1000 بندے نال مقابلہ کرنے والا اج میدان اندر کھڑا آیا مسلماناں وچوں کسے دی جرت ہے میرے مقابلے چاہے حضرت علی المرتضیٰ فرمانے نے سونیا ہن پانی سر تو لنگ گیا ہے سونیا مینوں اجازت دیو میں جاواں میرے آقا علیہ السلام فرماندے نے علی جا تینوں رب دیاں رکھاں میرے آقا نے اپنی تلوار جدا نام ذوالفقار ہے او میرے مصطفیٰ نے حضرت علی نو دے دیتی ہے حضرت علی تلوار لے کے میدان اندر داخل ہوئے نے حضرت علی میدان چ داخل ہوئے میرے مصطفیٰ نے آسمان والا اپنے ہاتھ چک لینے میرے آقا دعا کر دینے اللہ اگے میرے کو میرا چاچا حمزہ بھی تو لے لیا اللہ سونیا میری ماں بھی میرے کولوں لے لئی باپ بھی میرے کولوں لے لیا اللہ میرے کولوں کئی میرے رشتہ دار تو لے لینے لیکن اللہ اے میرا ویر بھی ہے اے میرا دماد بھی ہے جڑا میدان اندر گیا ہے اللہ ہن ایدیاں حفاظتاں تو کرنیاں نے علی میرا بازو ہے ویکھی کتے میرا بازو کٹ نہ جائے حضرت علی میدان اندر داخل ہوئے عمر بن عبد ود نو آندے نے عمر بن عبد ود مینوں پتہ لگ گیا ہے جڑا بندہ تیرے سامنے 3 شرطاں رکھدا ہے تو تیناں دے وچوں ایک ضرور مندا ہے عمر بن عبد ود آندا ہے علی تو صحیح سنیا ہے 3 شرطاں اگر کوئی بندہ رکھے میں ایک من لینا حضرت علی آندے نے میں بھی 3 شرطاں رکھنا وا پہلے نمبر تے میری شرط اے وے مسلمان بن جا آندا جے میں مسلمان بننا ہوندا تے ایتھے کی لین آیا میں مسلمان نہیں بننا حضرت علی آندے نے جے مسلمان نہیں بننا پھر واپس چلا جا جنگ نہ لڑ ایک کہن لگا اوے علی جے میں چلا جاواں مینوں مکے دیاں عورتاں تانے دین گیاں اے ویکھو عمر بن عبد ود ایک بچے تو ڈر کے واپس آ گیا ہے تے حضرت علی المرتضیٰ فرماندے نے جے تو میریاں شرطاں نہیں مننیاں پھر مقابلہ کرن واسطے تیار ہو جا اے
یہ کہن لگا اوے علی تو بچہ ہے واپس چلا جا۔ حضرت علی فرماندے نے جے تو واپس جائے تینوں عرب دیاں عورتاں تانے دیندیاں نے، تینوں عرب دیاں عورتاں دے تانیاں دا ڈر ہے۔ عمر بن عبد ود جے میں واپس چلا گیا مینوں جنت دیاں حوراں دے تانیاں دا ڈر ہے۔ علی اتنا بہادر ہو کے، اتنا دلیر تے جرت مند ہو کے ایک کافر تو ڈر کے واپس آ گیا تے مقابلہ شروع ہو جاندا ہے۔ حضرت علی آندے نے وار پہلا کون کرے گا؟ عمر بن عبد ود آندا ہے مقابلہ پہلے میں کراں گا، وار میں کراں گا۔ انہیں وار کیتا، حضرت علی المرتضیٰ نے وار روکیا پر حضرت علی نو زخم لگ جاندا ہے۔ ادھروں حضرت علی دے جسم چوں خون نکلیا، ادھروں میرے مصطفیٰ دیاں دعاواں اور تیز ہو جاندیاں نے۔ میرے مصطفیٰ دعا کر دے اللہ میری باں نہ بھج جائے، میری باں نہ ٹوٹ جائے، میرا ویر میدان چ گیا ہے، اللہ دیاں حفاظتاں کری۔ حضرت علی المرتضیٰ نے ادا وار روکیا، دوسرے نمبر تے حضرت علی المرتضیٰ نے وار کیتا، ایک کوئی وار دے اندر عمر بن عبد ود نو قتل کر دیتا ہے، انہوں واصل جہنم کر دیتا ہے۔ حضرت ذی وقار حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دی شان مقام کنی ہے۔ میرے مصطفیٰ علیہ السلام ایک دن حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ نو آندے نے عائشہ عرب دے سردار نو لے کے آ۔ حضرت عائشہ فرماندی نے سونیا عرب دے سردار تے تسی ہو، عرب دا سردار کون ہے؟ میرے مصطفیٰ علیہ السلام فرماندے نے عائشہ میں حضرت آدم علیہ السلام دی ساری اولاد دا سردار ہاں، لیکن میرا علی پورے عرب دا سردار ہے، میں آدم دی ساری اولاد دا سردار ہاں تے جڑا میرا علی ہے نا او عرب دا سردار ہے۔ میرے مصطفیٰ علیہ السلام فرمانے علی تیری وجہ تو دو گروہ جہنم اندر جان گے۔ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ فرماندے نے سونے محبوبہ میری وجہ تو دو گروہ جہنم سے کیویں جان گے؟ میرے آقا فرماندے نے علی ایک گروہ تے او ہوئے گا جڑا تیرے رتبے نو ہاتھوں زیادہ ودا دوے گا، جویں حضرت عیسیٰ علیہ السلام دے منن والیاں نے حضرت عیسیٰ دا رتبہ حد تو ودا کے اللہ دی کرسی تے بٹھا دیتا، ایویں تیرے منن والیاں دے وچوں ایک گروہ ایسا ہوئے گا جڑا تیرا رتبہ حد تو زیادہ ودا دوے گا، تینوں مشکل کشا تے حاجت روا کوے گا، تیری شان حد تو زیادہ ودا دوے گا، اے بھی جہنم اندر جائے گا تے علی تیری وجہ تو ایک دوسرا گروہ جہنم اندر جائے گا۔ وہ کون ہے؟ جڑا تیری شان نو نہیں منے گا، جڑا تیری عظمت نو نہیں منے گا، تیرے مقام نو بیان نہیں کرے گا۔ اے دو گروہ ایک رافضیاں دا تے ایک خارجیاں دا، ایک تیرا رتبہ حد تو زیادہ ودان والا اور ایک تینوں نام منن والا، اے دونوں گروہ جہنم اندر جان گے۔ حضرات ذی وقار الحمدللہ ثم الحمدللہ میرا تے میری جماعت دا عقیدہ منہج ہے۔ حضرت علی المرتضیٰ جنتی شہزادیاں دے سردار نے اور حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ میرے مصطفیٰ علیہ السلام دے دماد نے، اور میرے مصطفیٰ نے حضرت علی دے بارے فرمایا سی علی جڑا تیرے نال پیار کرے گا وہ میرے نال پیار کرے گا، جڑا میرے نال پیار کرے گا وہ عرش والے رب نال پیار کرے گا۔ آقا فرمانے علی جڑا تیرے نال بغض رکھے گا گویا کہ وہ میں محمد نال بغض رکھے گا، تے جڑا میرے نال بغض رکھے گا عرش والے رب نال بغض رکھے گا۔ اسی الحمدللہ جڑی شان الآمنہ دے لال نے بیان کیتی ہے وہ شان بیان کرنے بھی ہیں اور مانتے بھی ہیں، اور حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ دے پیران دی خاک میں اپنی اکھاں دا سنما سمجھنا وا۔ اور کڈا سونا لگدا اے نام علی دا، دشمن نو آخ میں غلام علی دا، کڈا سونا لگدا اے نام علی دا، کنا پیارا لگدا اے نام علی دا، منکر نو آخ میں غلام علی دا، منکر نو آخ میں غلام علی دا، مسجد نبوی دا ویخ ممبر صاف وچ کھڑے کیویں ہے در، مسجد نبوی دا ویخ ممبر صاف وچ کھڑے ہوئے کیویں ہے در،
صدیق دسدا لوگو امام علی دا صدیق دسدا لوگو امام علی دا دشمن نو آخ میں غلام علی دا کڈا سونا لگدا اے نام علی دا منکر نو آخ میں غلام علی دا عثمان پیارے نو جو نہیں من دا دشمن یارو پکا امن دا عثمان پیارے نو جو نہیں من دا عثمان پیارے نو جو نہیں من دا دشمن لو پکا او امن دا امیر المومنین ہے عثمان علی دا امیر المومنین ہے عثمان علی دا دشمن نو آخ میں غلام علی دا کڈا سونا لگدا اے نام علی دا منکر نو آخ میں غلام علی دا منکر نو آخ میں غلام علی دا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ کیسی شان کیسا مقام اور کتنا اللہ کو ڈرن والے اللہ تے یقین تے بھروسہ کنا ہے ایک دن حضرت علی المرتضی تشریف فرمانے ایک منگن والا آ گیا رائی تے مسافر آ گیا سائل آ گیا انہیں آ کے سوال کیتا علی میں نو کچھ دے دیو میں غریب ہاں میں ماڑا بندہ میں نو کچھ نواز دیو حضرت علی فرماندے نے بیٹا حسن جا اپنی ماں فاطمہ کو نا 6 درم لے کے آ 6 درم گھر پے نے اپنی ماں کو لے کے آ حضرت حسن رضی اللہ تعالیٰ نو بی بی فاطمہ دے کول گئے اماں جی نبی پاک علیہ السلام دے یار دماد حضرت علی فرماندے نے 6 درم دے دیو بار سائل تے سوالی آیا ہے حضرت فاطمہ کہندیاں نے اپنے ابو نو جا کے کہہ دے گھر اندر صرف 6 دینار نے اوہی میں گھر دا راشن لے آن واسطے رکھے نے اور پیسے کوئی نہیں تے حضرت علی المرتضی نو آ کے حضرت حسن نے دسیا ابو جی ماں کہندی ہے گھر وچ راشن لے اونوں پیسے نہیں صرف 6 دینار نے تے حضرت علی آپ جاندے نے حضرت فاطمہ نو کہندے نے فاطمہ ہن تیرا بھروسہ بھی انہاں دیناراں تے ہو گیا ہے کیا تیرا اللہ تے یقین نہیں اللہ تے بھروسہ نہیں کسے مارے غریب کنگال نو دتیاں مال گھٹدا نہیں اللہ دی راہ وچ مال دتیاں مال ودا ہے او دے وچ برکتاں پیندیاں نے مال گھٹدا نہیں حضرت علی نے او 6 درم چکے نے جا کے اللہ دی راہ وچ دے دتے نے حضرت زیوکار اجے اوتھے ہی بیٹھے نے ایک بندہ اونٹ لے کے آیا حضرت علی نو کہندا علی میں اونٹ ویچنا چاہنا حضرت علی آندے نے میرے کول 6 دینار سی او بھی میں اللہ دی راہ وچ دے دتے نے ہن میرے کول 1 درم بھی کوئی نہیں تے اونٹ کادا لواں گا اے بندہ کہن لگا میں گھروں ارادہ کر کے آیا اے اونٹ میں علی نو ہی دے کے آنا حضرت علی آندے نے پر میرے کول تے پیسے نہیں اے بندہ کہن لگا علی جے پیسے نہیں میرے کول ادھار اونٹ خرید لے جدوں تیرا اونٹ وک جائے گا اپنا منافع رکھ کے مینوں پیسے دے دیں حضرت علی آندے نے کنے پیسے لینے کہن لگا میں 60 درم لواں گا تے اونٹ بیچ دواں گا حضرت علی نے اونٹ دی مہار پھڑ لئی ہے تے اوتھے ہی اجے بیٹھے نے ایک ہور بندہ آیا وپاری آیا کہن لگا علی المرتضی جی اے تہاڈا اونٹ ہے حضرت علی آندے نے ہاں اے میرا اونٹ ہے حضرت علی نو کہن لگا اونٹ مینوں بیچ دیو تے حضرت علی فرماندے نے اجے میں اونٹ خریدیا ہی ہے اجے میں گھر بھی نہیں لے کے گیا میں اجے نہیں بیچنا اے کہن لگا بیچنا تے ہے ہی ہے میں اونٹ لین واسطے آیا مینوں ضرورت ہے اونٹ مینوں دے دیو حضرت علی آندے نے کنے پیسے دینا ہے کہن لگا میں 120 درم دے کے اونٹ خرید لواں گا حضرت علی نے مہار او دے ہاتھ وچ بڑھا دتی اونے 120 درم حضرت علی نو دے دتے نے حضرت علی نے 60 درم ایک سیر تے کیتے نے تے 60 درم حج تے پڑے نے تے گھر چلے جاندے نے حضرت فاطمہ دی تڑی تے جا کے 60 درم رکھے نے حضرت فاطمہ ویکھ کے حیران ہوئیاں تے آندیاں نے علی 60 درم کتوں آ گئے حضرت علی فرماندے نے تو 6 درم دیتے نے اللہ نے 6 دے بدلے 60 عطا کر دیتے نے کیسا اللہ تے بھروسہ تے کیسا اللہ تے یقین حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے حضرت فاطمہ تو بعد 7 شادیاں کیتیاں حضرت فاطمہ دی زندگی دے اندر حضرت علی نے
کوئی شادی نہیں کیتی. ایک مرتبہ نا حضرت علی المرتضیٰ نے حضرت فاطمہ نو یہ گل کہہ دیتی کہ میں ابو جہل دی بیٹی نال نکاح کرنا چاہنا. حضرت فاطمہ نو اس گل دا بڑا دکھ ہویا تے حضرت فاطمہ صبح دے ٹائم اپنے ابو دے گھر چلیاں گئیاں, نبی علیہ السلام دے گھر چلیاں گئیاں. شام دا ٹائم ہویا تے میرے آقا گھر آئے تے میرے آقا فرماندے نے فاطمہ تو اگے بھی گھر ہونی ہے, باپ دے گھر 100 وری یا 1000 وری یا جم جم آ, تیرے باپ دے تیرے واسطے دروازے ہمیشہ واسطے کھلے نے, پر اج تو گئی کیوں نہیں؟ تے حضرت فاطمہ شکایت لاؤندیاں نے, سونیا حضرت علی نے ابو جہل دی بیٹی نال شادی کرن دا ارادہ کر لیا ہے تے میرے مصطفیٰ علیہ السلام بیٹی نو اوتھے بٹھاندے نے. آپ حضرت علی نو لبدیاں نا مسجد نبوی دے اندر آ گئے. حضرات ذی وقار اج دا نوجوان گھروں گسے ہوئے سینمے جاندا ہے, جا کے کتے فلم تے بہ جاندا ہے, بریاں محفلاں تے بہ جاندا ہے, تے جناب اج دے لوگ گھروں ناراض ہوندے نے جا کے تاش دیاں محفلاں تے بہ جاندے نے. لیکن حضرت علی المرتضیٰ ناراض ہوئے گھروں نکلے تے سیدھے مسجد نبوی اندر جا کے پہ جاندے نے. مسجد نبوی دا ننگا سین ہے, حضرت علی المرتضیٰ زمین تے لیٹ جاندے نے, حضرت علی دے جسم تے مٹی لگ جاندی ہے. میرے مصطفیٰ لبدیاں مسجد نبوی چ آئے, میرے نبی نے انج کر کے پیر نال اشارہ کیتا تے حضرت علی نو آندے نے کم یا ابت تراب, اوے مٹی دے باپ اٹھ کے کھڑا ہو جا. یہ پہلی مرتبہ الفاظ میرے مصطفیٰ نے حضرت علی نو کہے, اوے مٹی دے باپ, کیونکہ حضرت علی مٹی دے اندر لت پت ہوئے سی, مٹی جسم تے لگی سی. آقا فرماندے نے کم یا ابت تراب, اوے مٹی دے باپ اٹھ کے کھڑا ہو جا. حضرت علی فرماندے نے مینوں اے نام اینا پسند آیا, اس تو بعد میں اپنی کنیت ہی ابو تراب رکھ لئی. حضرت علی المرتضیٰ نو کنا میرے مصطفیٰ دی بات نال پیار ہے. نبی پاک نے ایک مرتبہ کیا کم یا ابو تراب, اوے مٹی دے باپ اٹھ کے کھڑا ہو جا. حضرت علی نے اپنی کنیت ابو تراب رکھ لئی ہے. تے میرے مصطفیٰ علیہ السلام حضرت علی نو آندے نے علی میری بیٹی تے میرے دشمن دی بیٹی ایک گھر وچ نہیں رہ سکدیاں. تو ابو جال دی بیٹی نال نکاح دا ارادہ کیتا ہے, اپنا ارادہ ختم کر دے, کیونکہ میری بیٹی تے میرے دشمن دی بیٹی ایک گھر وچ نہیں رہ سکدیاں. میرے مصطفیٰ نے حضرت علی نو بھی سمجھایا. جدوں گھر آئے تے اپنی بیٹی نو آ کے آندے بیٹیاں والے سن لیو, میرے مصطفیٰ علیہ السلام نے حضرت فاطمہ نو کی کیا. میرے آقا فرماندے نے نی فاطمہ تو میرے علی نال ناراض ہو کے آ گئی ہیں, اگر ایسے حالت دے اندر تیری وفات ہو جائے یاد رکھی میں محمد تیرا جنازہ نہیں پڑھاں گا. اج بیٹی لڑ کے آ جاندی ہے, ماں باپ آندے نے اسی تینوں روٹی دے سکنے ہاں, بھائی آندے نے اسی اتنے جوان ساڈے کول انیاں دولتاں نے, نہ جائیں اپنے خامد دے گھر اسی تینوں سنبھال لواں گے. پر مصطفیٰ علیہ السلام دی سیرت کی ہے. میرے آقا فرماندے نے تو علی نال ناراض ہو کے آئی ہے, شوہر نال ناراض ہو کے آئی ہے, اگر تو شوہر دی ناراضگی دے اندر ہی دنیا تو چلی جائے میں تیرا جنازہ نہیں پڑھاں گا. اور میرے مصطفیٰ علیہ السلام نے اپنے دشمناں دے جنازے پڑھان دیاں کوششاں کیتیاں نے, پر جیڑی بی بی اپنے خامد نال ناراض ہو کے آ جائے میرے آقا فرماندے نے میں اودا جنازہ نہیں پڑھاں گا. حضرات ذی وقار اے میرے مصطفیٰ علیہ السلام دی سیرت. حضرت علی نے پھر نبی علیہ السلام دی بیٹی دی زندگی دے اندر اور کوئی شادی نہیں کیتی. جدوں حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا دنیا تو چلیاں گئیاں, کچھ دن پہلا اپنے بیٹے حسن و حسین نو سینے نہ لایا, محبتاں کیتیاں, پیار کیتا, انہوں نے نہلایا, انہوں نے کپڑے پہنائے. تے حضرت فاطمہ فرماندیاں نے بیٹا پتہ نہیں اج تو بعد مینوں تانوں نہلانا نصیب ہونا کہ نہیں, تواڈے سر وانے نصیب ہونے کہ نہیں. حضرات ذی وقار حضرت فاطمہ دنیا تو جا رہیاں نے, اپنے خاوند نو نصیحت کردیاں نے جے میں فوت ہواں تے میرے چہرے تے کسے غیر مرم دی نظر نہیں پینی چاہیے دی, میں دنیا تو چلی جاواں, میرا جنازہ رات دی تاریخی اندر اٹھایا جائے. حضرات ذی وقار حضرت فاطمہ فوت ہوئیاں تے حضرت علی المرتضیٰ حضرت ابو بکر صدیق دے کول آئے. حضرت ابو بکر صدیق نو آندے نے اے ابو بکر صدیق میرا دل چاہندا سی میں اپنی بیوی دا جنازہ آپ پڑھاواں, نبی دی بیٹی دا جنازہ آپ پڑھاواں, لیکن میں نبی پاک دی زبان اطہر جو سنیا سی نبی پاک نے فرمایا سی جس امت وچ ابو بکر ہوئے اوتھے مصلی تے دوسرا کوئی
کھلو نہیں سکدا، ابو بکر میری تمنا ہے میری بیوی دا جنازہ تسی آپ پڑھا۔ کنا پیار کنی محبت ہے، لیکن آج پروپیگنڈے دے تحت یہ بات ثابت کرن دی کوشش کیتی جاندی ہے کہ حضرت علی المرتضیٰ دے نال ابو بکر و عمر نو پیار نہیں سی، حالانکہ حضرت ابو بکر و عمر نو علی نال پیار ہے، حضرت علی نو ابو بکر و عمر نال پیار ہے۔ حضرت زیوکر اے دی دلیل کی ہے، حضرت فاطمہ فوت ہوئیاں، حضرت علی المرتضیٰ نے ایک اور شادی کی تھی، او دے وچوں بیٹا پیدا ہویا تے میرے مصطفیٰ علیہ السلام دے دماد حضرت علی المرتضیٰ نے اس بیٹے دا نام ابو بکر رکھیا، دوسرا بیٹا پیدا ہویا او دا نام عمر رکھیا، تیسرا بیٹا پیدا ہویا او دا نام عثمان رکھیا، حضرت حسن دے گھر بیٹا پیدا ہویا، ابو جی اپنے بیٹے دا نام کی رکھا؟ حضرت علی فرماندے نے اس بیٹے دا نام ابو بکر رکھ، دوسرا بیٹا پیدا ہویا او دا نام عمر رکھیا، تیسرا بیٹا پیدا ہویا او دا نام حضرت حسن نے جناب عثمان رکھیا۔ اسی طرح حضرت حسین دے گھر 3 بیٹے پیدا ہوئے، ایک دا نام ابو بکر رکھیا جاندا، ایک دا نام عمر رکھیا جاندا، ایک دا نام عثمان رکھیا جاندا۔ اگر نفرتاں سی پھر نام کیوں رکھے گئے؟ کدے کسے بندے نے اپنے دشمن دے نام تے نام رکھیا اپنے بیٹیاں دا؟ ہمیشہ دوستاں دے نام تے نام رکھے جاندے نے۔ اسی صحابہ نہ پیار کرنے ہاں، اسی اپنے بیٹیاں دے نام صحابہ دے نام تے رکھنے ہاں، اسی نبی دیاں صحابیات نال پیار کرنے ہاں، اسی اپنی بیٹیاں دے نام صحابیات دے نام تے نام رکھنے ہاں، سانو پیار ہے۔ تو لہٰذا میرے دوستو میرے بزرگوں، حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ نو اللہ پاک نے 16 بیٹیاں عطا کیتیاں تے 8 شادیاں کیتیاں، یہ دے وچوں بیٹے بھی پیدا ہوئے۔ حضرت زیوکار حضرت علی المرتضیٰ رمضان دے مہینے اندر شہید ہوئے، اور ظالمہ نے حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ نو اقتدار دی خاطر، اپنی کرسی دی خاطر حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ نو بڑی بے دردی نال کوفے اندر شہید کر دیتا۔ اللہ دے کولو دعا ہے اللہ تعالیٰ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دی قبر مبارک تے کروڑاں رحمتاں دا نزول فرمائے۔ اللہ ذوالجلال والاکرام سانو بھی حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دی سیرت اپنان دی توفیق عطا فرمائے۔ حضرت علی المرتضیٰ نمازی علی، قرآن دے قاری علی، اللہ کولوں ڈرن والے علی، لیکن آج لوگ حضرت علی دا نام گلیاں بازاراں چ لیندے پھردے نے، علی علی کردے پھردے نے، لیکن انہاں نوں پتہ ہی نہیں حضرت علی دی سیرت کی ہے، حضرت علی دا مقام کی ہے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ اللہ کو کنے ڈرن والے سن، اس واسطے حضرت علی نو منن والا او ہے جڑا حضرت علی دی سیرت تے عمل کردا ہے، جڑا حضرت علی رضی اللہ تعالی عنہ دے رستے دے مطابق اپنی زندگی نو گزاردا ہے، او حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ پیار کرن والا ہے۔ باقی لوگ جنہیں مرضی دعوے کرن، وہ سارے دعوے جھوٹے نے، وہ سارے دعوے فیک نے، کیونکہ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دی اگر سیرت نہ اپنائی گئی، خالی دعوے کم نہیں آن گے، خالی گلاں تے باتاں کم نہیں آن گیاں۔ اللہ کو دعا ہے کہ اللہ تعالیٰ سانو بھی حضرت علی المرتضیٰ نال عملی محبت کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب